کہ جدو ساڈا نبی پیدا ہویا ہے روایتیں چاہتا ہے ابلیس پہاڑ دی چوٹی تے چڑھ کے رویا ہے، سر چ مٹی چھٹے تے دھاڑاں کڈے، ہے محمد آ گیا میرا کی بنے گا۔ وہ روندا اسے گل نو سی میری قدر کرنے والے ہن کتھے رہن گے، محمد آ گئے اے دے اپنی امت نو انساناں نو فرشتیاں دے نال دا ذہن بناؤن گے۔ اے میرا اللہ دے حکم دے اگے، اللہ دے حکم دے اگے انہاں سر جھکانا ہے، انہاں ٹیکنیکل دے سائنس نہیں اڑانی۔ اللہ فرماتا یومنون بالغیب، مومن ہے وہی جڑا بن دیکھے من جاوے، جڑا دیکھن دے چکر چ رہ جاوے، اے مردود ہے، مومن ہی نہیں۔